السلام علیکم جی، کی حال چال نیں ساریاں دے؟ امید کردے آں سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اج تہاڈے نال جیہڑی گل شیئر کرن جا رہے آں، اوہ گل انج اے کہ بھائی، ہر بندے نوں نا اک لمٹ دے وچ رہنا چاہیدا اے۔ جیہڑیاں حداں اللہ نے مقرر کیتیاں نیں نا، اوہناں توں تجاوز نہیں کرنا چاہیدا۔ پر مثلاً کہ کوئی بندے کسے فیکٹری بنائی اے، اوتھے کوئی ملازم اے، ٹھیک اے، یا کوئی بندہ کسے دا یار سجن اے، اوہدے تے بڑا اوہ مطلب مان کردا اے، ٹھیک اے، تے یعنی اوہدے تے سارا کم سٹ چھڈدا اے یا جو وی معاملات ہوندے نیں، ٹھیک اے، تسی سمجھ رہے ہووو گے گل میں کی کہنا چاہ رہیا۔ تے گل ایہہ وے کہ کسے دے جان نال، سیانے آہندے نیں نا، کسے دا کم نہیں رکدا، ٹھیک اے۔ ایہدے وچ نا پنجابی دے اک مثال بنی اے۔ جٹ سی، اوہنے اک رکھیا سی کتا۔ اوہ کتا جدوں وی جٹ نے پٹھے لین جانا نا، تے ریڑھی دے تھلے تھلے نا اوہنے کدی ایدھر، کدی ایدھر، کدی ایدھر، جدھر ریڑھی ہونی اوہنے چھاں چھاں دے تھلے نا جانا کتے نے۔ تے نالے اوہنے جٹ نوں پیا آکھنا، جٹ جدوں پٹھے لے کے پرتنا تے اوہنے اوہنوں آکھنا کرنا کہ جٹا، جے میں نہ نا ہوواں تے گل ایہہ وے کہ ایہہ ریڑھی نہیں اوہ تیری چلدی اے۔ ایہہ جیہڑے توں ڈنگراں نوں پٹھے پانا نا، میرے مونڈھیاں تے ہی آؤندے نیں چک کے۔ چلو، جٹ ذرا کوئی شغلی آدمی سی، اوہنے ہس پینا کرنا، اوہنے اوہدا غصہ نہ کرنا، اوہنے آکھنا کتا، چلو، ایہدے نال میں وی تے نہیں کتا بن جانا۔ اوہنے نا اوہنوں آکھنا کرنا، چل یار ٹھیک اے، توں ہی ایہہ چکے آ، سارا نظام چلائے آ۔ اوہ اک دیہاڑا لنگھنا، دو لنگھنا، بھائی جدوں وی اوہنے تھلے وڑنا نا گادھی دے، ریڑھی دے، تے جدوں اوہنے پٹھے لد لینے کرنے، واپس ٹرنا کرنا نا، تے اوہنے جٹ نوں آکھنا کرنا، گل اے جٹا، میں نہ ہوواں تے تیرا کتھے چلے، ہیں؟ چلو، جٹ خوش مزاجی چ رہندا سی، اوہنے آکھیا، یار ٹھیک اے، تیری وجہ توں ہی اے جیہڑا نا، آہ کھوتی ریڑھی میں لے کے جانا یا ڈھگا ریڑھی جو وی چوندا سی، ایہہ تیری وجہ توں ہی میں بھراوا پٹھے لیا کے ایہناں نوں پانا واں، ایہہ سارے معاملات جیہڑے نا، ایہہ تیری وجہ توں ہی نیں، توں ہی مونڈھا دتے آ۔ اچھا، چلو، اک دیہاڑی لنگھی تے جٹ ہوراں دا موڈ خراب سی۔ اوہ نا سیانے ایہہ آہندے نیں کہ اوہ موڈ دے حساب نال اگلے نال گل کرنی چاہیدی اے کہ کدے کدے موڈ خراب وی ہوندے نیں۔ اچھا، چلو، اوہ کتے نے نا فیر اودن اوہی چول ماری، اوہنے پٹھے شٹھے لد لئے، واپس ٹرن لگا تے اوہنوں آہندا اے کہ آہ جیہڑا تیرا نا نظام، اگر میں اپنا مونڈھا کڈھ لاں نا ریڑھی تھلیوں، ایہہ نہیں اوہ چلدا تے نہ تیریاں مجھاں پٹھے کھاندیاں نیں۔ چلو، جٹ دا موڈ خراب سی اودن۔ اوہنے کتے نوں آکھیا، اوہنے آکھیا، یار گل سن، توں وی روز دی یوں یوں لائی ہوندی اے کہ میں نہ ہوواں تے انج ہوندا، میں نہ ہوواں تے انج ہوندا۔ توں انج پتہ کی کر، توں آہ جیہڑا تھمی دتی اے نا ریڑھی نوں، ایہہ تھلیوں کڈھ لے۔ چلو، کتے نے فیر اوہ گل انج دی کیتی، جٹ جواب ایندا دتا تے کتے نے حساب لایا، ہن میں نہ نکلاں تے تاں وی میری بےعزتی اے۔ چلو، کتا جیہڑا نا، اوہ سائیڈ مار گیا۔ اوہ جدوں باہر نکلیا نا، تے دھپ سی چنگی کڑاکے دی، ساون بھادروں دا موسم سی، ٹھیک اے۔ اوہ جدوں کنڈ تے پئی اوہ نا دھپ تے سڑی اوہ کنڈ، تے نال ہی جدوں نکلیا باہر تے سائیڈاں والے کتیاں وی حساب لا لیا کہ مالک توں تھوڑا پراں ہویا، ایہنوں تے پھانڈا لائیے، تھلے تھلے ہی رہندا۔ اوہناں جدوں پنجیا پُنجیا نا، تے کتے صاحب جیہڑے نیں نا، اوہ بچدے بچاندے فیر ریڑھی دے تھلے۔ اچھا، اوہ ریڑھی تھلے آ گیا تے اپنے ذہن وچ ہی کتا سوچن لگ پیا، یار، میں ریڑھی تھلیوں نکل گیا ہاں تے تاں وی ریڑھی تے پئی چلدی سی، تے ایہہ تے مالک ہی چنگا سی کہ جیہڑا آہندا سی پیا کہ یار توں ہی پیا کرنا اے، توں ہی چکیا ہوندا سارا معاملہ، تیری وجہ توں ہی چلدا اے۔ ٹھیک اے، تے میں تے اپنی مطلب بےعزتی کرا لئی اے۔ تے گل تہانوں سنان دا مقصد ایہہ وے کہ بھائی، جے کوئی تہاڈے تے بندہ ڈیپینڈ اے نا، تے تسی ایہہ نہ سمجھنا شروع کر دیا کرو کہ بھائی، میں چھڈ جاندا تے ایہہ ہووے دا، یا میں مطلب ایہہ تے جیہڑا ایہنے تھم دتے آ، کڈھے دا وچوں تے بھین چو اتوں ڈگ پین لگی اے، کچھ ہے سامان ڈگ پینا تھلے، یا توں مطلب تھمی دتی اے، جیویں مطلب ٹٹیولی نہیں آہندے نیں راتی سیانے کہ لتاں اسمان ول کر کے نا تے سوندی اے تے اپنے ذہن وچ گمان کردی اے۔ اوہ آہندی اے، جے میں راتی بھائی اسمان نوں لتاں نہ نا دے کے سواں تے دن چڑھن تک تے لوکاں دے اُتے سامان ڈگیا ہووے، ٹھیک اے؟ تے اوہ ٹٹیری والے وہم جیہڑے نا، ٹٹیولی والے، اوہ نہیں پالنے چاہیدے بندے نوں۔ جیہدا کم چلدا نا، مالک چلاندا اے، اوہ اُتے بیٹھے آ، ٹھیک اے۔ ایہہ کسے بندے دے ہتھ وس نہیں ہے کہ اوہ کسے دا کم چلائے یا کسے دا کم روکے۔ دسو، اج تک ایہہ ساری دنیا دے اُتے کنے جی مردے نیں، مر گئے نیں، کسے دا پیو، کسے دی ماں، جیہدے توں بغیر آہندے ہن ساڈا چلنا نہیں۔ دنیا چل رہی اے۔ کیوں جی ساجد صاحب؟ جی۔ دنیا چلنا اے۔ تے جے تسی سمجھدے او نا کہ تہاڈے جان نال کسے دا مطلب جیہڑا نا اوہ کم رک جانا اے، تے اوہ فیر اوہ کتے والا حساب اے، جیہنے اوہ سمجھیا سی کہ میں ریڑھی تھلیوں نکل جاں گا۔ تے اوہ گل اوہی اے، باہروں فیر چھتر ای پینے نیں۔ السلام علیکم۔ تے جے ساڈی گل دا مزہ آیا تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریا جے، ٹھیک اے؟ تے نال گھنٹی والا جیہڑا بیل آئیکن اے، اوہنوں وی پریس کر لیا جے، نوٹیفکیشن آل تے کر لیا جے۔ تے انشاءاللہ فیر تہانوں اک نویں جیہی انفارمیٹو، اچھی جیہی سبق آموز ویڈیو لے کے انشاءاللہ ضرور تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ السلام علیکم۔